اہل سنت و جماعت سنی ہومن اپنی زبان نال مازک معاملہ نہیں. اہل سنت و جماعت نے جو نظریات اہل سنت و جماعت نے جو توڑکن اور اسے شرح فقہ اکبر دے اندر مولا علی قاری رحمت اللہ علیہ آپ نے توارے سر امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ کی کتاب وصیت الامام آپ کا حوالہ پیش کیتے مولا علی قاری رحمت اللہ علیہ نے کہ امام اعظم ابو حنیفہ وقال الامام الاعظم رحمہ اللہ تعالی فی کتابہ الوصیہ فمن ثم نقر بأن افضل هذه الامت بعد نبینا. فرمایا امام اعظم حنیفہ رحمت اللہ علیہ نے اہل سنت دے شرائط دے وچوں ہے اہل سنت دے شرائط دے وچوں فرمایا جڑی پنجویں شرط ہے سنی ہون دی شرط وہ شرط ہے کہ اسا اقرار کریں ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی ذات مبارکات تو بعد جڑی تمام نبیت تو بعد آپ دی امت دے وچوں جڑی شخصیت و افضلیت دا مقام حاصل ہے اور اس افضلیت دے نال آپ خلیفہ بلا فصل امام اعظم فرماتے ہیں سنی دی علامت ہے. اگر کوئی بندہ اپنے آپ کو سنی اکھویں دے تو کوئی مننا پوسی کہ سارے نبی دے صحابہ دے وچوں خلفائے راشدین و اہل بیت دے وچوں افضلیت دا اور خلافت بلا فصل دا جو مقام حاصل ہے وہ شخصیت ابو بکر صدیق ہے.